ٹائیگر آ روڈا، اوہدے وچ۔ ایہہ راکی آ، اصل راکی۔ ایہدا ناں راکی رکھ دینا۔ لو جی، جوان ساڈے نے ایہہ پسند کیتا جی۔ ٹھیک اے، راضی آ؟ انشاءاللہ۔ ہیں؟ ہاں جی، السلام علیکم تے شوقین ویرو، کی حال نے؟ ٹھیک ٹھاک او؟ تے ایہہ جناب جیہڑا عادل بھائی والا ٹائیگر آ روڈا، اوہدے بچے آ۔ ایہہ بھائی ہونی جناب فیمیل کراس کرا کے لیاندی، ولایتی، اوہ نس گئی۔ کہندی ویڈیو بنان لگی، میں نہیں بنانی، اوہ باہر چلی گئی۔ اوہ ولایتی مادی۔ تے ایہہ کتورا ویکھ کے نا، عادل نے ویکھدیاں سار ای کہندا، تے میرے کول اک راکی سی نا کتا، کالو لالیاں والے دا بچہ۔ تے اوہ سیم اوہدا پرنٹ آہی سیگا، پچھوں ایداں ککا سیگا، ایتھوں تے اگلیاں لتاں تے سینہ، صرف ایہہ کہ اوہ ریڈ نوز سیگا، ایہدے ذرا تھم آ گئے آ۔ صرف نوز دا ای فرق۔ جیہڑے کوئی بندے نویں ویکھدے ہونے، اوہ کہندے نے لگدا پتا نہیں بولیاں دے بچے بڑے۔ بھائی، ایہہ بولیاں دے نہیں، ایہہ گلٹیر دے بچے آ۔ ولایتی مادی چھینے رنگ دی، ٹھیک اے۔ تے عادل بھائی والا ٹائیگر آ روڈا جناب، اوہدے بچے۔ ایہہ ماشاءاللہ تن بچے، کنے ہوئے سیگے بچے جناب؟ ایہدے ست بچے۔ ست بچے دتے؟ چار مادیاں، تن نر۔ چار مادیاں، تن نر۔ تے ایس ٹائم جناب ایہناں دے کول تن نر ای اے، باقی ایہناں دے یار دوست جیہڑے اوہ فیمیل نال لے گئے سارے، ٹھیک اے۔ تے ایتھے ہن عادل بھائی ہونا جناب بچہ لینا، ویکھو۔ ایہہ 1 مہینے دے کر کے بھائی ہونا نے، اوہناں نے کہیا جدوں تسی آؤنا وا، 1 مہینے دے ہوئے بچے، ایہناں نے کہیا جی تسی آؤ تے آ کے بھائی جی اپنی پسند نال بچہ ویکھ لوو۔ ساڈی فیر وی اوہی اکو گل ہوندی اے اگلے بندے نوں کہ یار محنت تسی کیتی اے، ٹھیک اے جی، شوق تہاڈا وا، تسی محنت کیتی، 2 مہینے سانبھے آ۔ انج بھا جی تہانوں کیہڑا پسند اے بچہ، تسی آپدا لے لو جیہڑا تہاڈا جیہڑا۔ مرضی لے لو۔ نہیں، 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 نہیں۔ گل ایہہ آ کہ اوہ تہاڈی چاہت آ، فیر وی تسی بھائی جی آئے آ، اپنا ہوندا تسی کتی سوائی، تسی جیہڑا بچہ تہاڈا دس دینا۔ بچے۔ نہیں تے آپ پسند کیتا وا۔ آپ پسند کیتا۔ لو جی نے آپ پسند کیتا، اسی دس دتا۔ لو عادل صاحب، ہن تسی دوواں بچیاں جیہڑا تہانوں پسند اے۔ میں تاں کیونکہ جی گیا، میں کہیا راکی آ گیا۔ بھائی نے سانوں کہیا کہ پہلا حق تہاڈا، تسی ویکھو کہ نہیں، میں کہیا بھائی پہلا حق تہاڈا، تسی پسند کر لو۔ کیہڑا لینا جے تسی تسلی نال ویکھ لوو۔ تسلی نال ویکھ لویں، ٹھیک اے، لیا مینوں پھڑا دے، ٹھیک اے۔ ہیں؟ او یار، اوہناں دی چمڑی نہ، او بھائی نسلاں نسلاں ای، اوہناں دی چمڑی وی نہ کھچی۔ ایہہ راکی آ، اصل راکی۔ ایہدا ناں راکی رکھ دینا۔ ایہدا ناں راکی رکھ دینا۔ باقی جیہڑا مرضی، دوواں چوں جیہڑا مرضی ویکھ لا یار، جیہڑا تینوں چنگا لگدا۔ چٹا۔ استاد عادل ای آ میرا یار۔ ایہہ چٹا۔ ایہہ چٹا، ایہدے اک تھم بس تھوڑا۔ اکھ تے کن تے بڑا پیارا نشان ہیگا۔ سیم کتا سی راکی۔ اوہ اسی جی بدقسمتی نال جس دن لڑایا، اگلے دن پتا نہیں نظر ساڈی لگ گئی، کی بنیا، اوہ پھاہ لے کے مر گیا۔ اس توں بعد آہ واحد بچہ سیم راکی the colour آ جی۔ باقی ویکھ لینے آں جی جناب، جیہڑا پسند آ اوہ لے لو۔ اوہناں نے ساڈے سامنے کر تے نا کہیا جی ایہہ تنے بچے پئے نے جناب، ٹھیک آ، اللہ نے زندگی کرے جی۔ بڑی بھائی ہونا محنت کیتی۔ ویکھو، ایتھے تہانوں ایہناں دی میں ماں دا وی شوق کرواؤنا وا، تہانوں اوہدا وی پتا چل جائے گا تے کنی ایہناں نے سانبھی اے مادی جیہڑی اے۔ لو جی، جوان ساڈے نے ایہہ پسند کیتا جی، ٹھیک اے، راضی آ؟ انشاءاللہ۔ ہیں؟ ایہنے رکھنا جی ایہہ کتورا جناب، ایہنے سانبھنا جی۔ سپیشل نال آیا، ہن ایتھے آ کے وی کہی جاندا جیہڑا تہانوں چنگا لگدا اوہ لے لو۔ ایویں توں نال کی لین آیا، دس، کم چھڈ کے اپنا؟ نہیں، نہیں، استاد بندے تسی ساڈے۔ نہیں، نہیں یار، جیہڑی شے دل نوں چنگی لگے اوہ رکھنی چاہیدی اے۔ تینوں آہ چنگا لگا، بس ٹھیک اے، اللہ ایہدی زندگی کرے۔ لو جی، عادل صاحب، ایہدے حوالے کر دیو، ٹھیک اے جی۔ ایہنے ہن پالنا کرنا تیری ذمہ داری اے، ٹھیک اے؟ ہاں۔ انشاءاللہ۔ اوہ ہن لڑانا نہ لڑانا، مگر سانبھنا ضرور اے، ٹھیک اے۔ مزہ آوے ذرا، کوئی شوقین ویراں نوں دکھائیے۔ مہینے تک ویڈیو لاواں گے انشاءاللہ تعالیٰ فیر، جداں پہلے ایہنے بچیاں دی لائی سیگی، مہینے تک فیر لاواں گے۔ اللہ خیر کرے، تہانوں پتا چلے گا جناب کہ کیسے بچے پروڈیوس ہو رہے نیں۔ اے سوہنا جیہا کمنٹ کر کے دسیو جناب۔ روڈے دی۔ چیک کرو، ہاں جی، روڈے ٹائیگر دی بریڈ اے جناب۔ لو جی، ایہہ ماں جے بچیاں دی، ٹھیک اے، ولایتی گلٹیر، تے ایہہ ایہدے بچے آ، ٹھیک اے۔ میں کہیا ویراں نوں کلپ وی دکھا دئیے ماں دے نال وی۔ ویکھ لو ذرا، چھینے رنگ دی کتی جے۔ کئیاں بندیاں دے ذہن چ ایہی ہوندا، پتا نہیں ایہہ گلٹیریے نہیں ہوندے آ لال چھینے، ایہہ ولایتی گلٹیر کہلاندے آ، ٹھیک اے۔ چیک کرو، ایہہ مادی، کن کھڑے، ویسے ہن اسی سر تے کھلوتے آں، اس کر کے اوہنے نا پچھے نوں کیتے ہوئے کن۔